تشریف لیاندن ہک ہور استاد، میرے استاداں دی ہک ہور سہیلی، انہاں بڑا وقت اکٹھیاں گزاریا ہے۔ جناب مہر تنویر عباس تنویر بھروانہ صاحب۔ مہر تنویر نال انہاں بڑا وقت گزاریا ہے۔ بہت اچھے شاعر ہن مہر تنویر بھروانہ صاحب، اپنی حاضری لواسن، مکان دے روپ وچ اپنے درد بیان کرسن۔ جناب مہر تنویر احمد تنویر بھروانہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، لازمی سمجھنا کہ جیویں اگے جٹیانہ صاحب یا مختلف دوست آہدے پئے ہن، تو بالکل سچ آئی کہ میں تاں نہیں سمجھیندا اپنے آپ نوں اہل کہ انہاں دی تعزیت میں لکھاں۔ بہرحال، حاضری واسطے ہک دو شعر اجازت لیندے ہویاں قبلہ لطیف شیدائی صاحب، جملہ دوست۔ ہر روز مطلب بندہ آپ مردا ہے کہ ٹھیک آئی ساری آہدی خلقت، ٹھیک آئی ساری آہدی خلقت، مینوں کملا ہویا سمجھو، میرے نال دا مر گیا کل، مینوں وی ہن مویا سمجھو۔ بس درود جی، مہربانی۔ بسم اللہ جی۔ حضور، کیویں بھجدے، کیویں بھجدے اوہدیاں ہسڑاں دے جیہڑے بول ہن وانگ بلول ہن۔ جی ہاں۔ کیویں بھجدے اوہدیاں ہسڑاں دے جیہڑے بول ہن وانگ بہلول ہن، تاں سُر ناہی پمدی، تاں سُر ناہی لگدی شیر اوہدے جیہڑے کول ہن وانگ بہلول ہن۔ اور یار، فرمان ہن سارے پاکاں دے، فرمان ہن سارے پاکاں دے، سچے باقی سارے قول ہن وانگ بہلول ہن۔ سچے فرمان ہن سارے پاکاں دے، سچے باقی سارے قول ہن وانگ بہلول ہن۔ ارواح دے ٹردیاں کر گیا جیہڑا بھاویں ہول ہن وانگ بہلول ہن۔ اور جیہڑے ہاں تے لڑھدی ہنج نہ پجدی، مونگ گسے تے ڈلنے پائے گئے۔ جیہڑے ہاں تے لڑھدی ہنج نہ پجدی، مونگ گسے تے ڈلنے پائے گئے۔ ہتھیں اپنے ٹور کے واہ قسمت راہ کھاڑے ملنے پائے گئے۔ اور ساڈی قسمت پاک کلام دے تحفے صبح شامی گھلنے پائے گئے۔ جیندے ہاسے اجے تنویر بھلائے نہ ہن، اوہدے پھیتے جھلنے پائے گئے۔ آخری شعر کہ کیویں ترٹ گیوں کھا ارمان گیا، میرے پچھلے پہر دا مان اے۔ تنویر تے چوکھے ویکھے آنی، بھلا اپنے باجھ پران اے۔ جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ۔ کیویں ترٹ گیوں کھا ارمان گیا، میرے پچھلے پہر دا مان اے۔ تنویر تے چوکھے ویکھے آں نی، بھلا اپنے باجھ پرانے۔ اور میری ذات دے کان ملوٹا کتنا ہے، میری ذات دے کان ملوٹا کتنا ہے، سچ کوڑ تاں لیندوں چھان اے۔ تیرا کہیں ہتھ نپنا ای، کڈھ لیندوں دل سینیوں ویکھن کھان اے۔ یا علی۔